اللہ دے او پیغمبر جنہاں نو اللہ تعالی نے زبور عطا فرمائی، حضرت داؤد علیہ السلام اتنی پیاری اللہ تعالی نے آواز دیتی، اتنے پیارے جناب علی انداز دے وچ زبور دی تلاوت کردے سن، اللہ دی پاک کلام دی تلاوت کردے ہوندے سن کہ جس وقت زبور دی تلاوت کردے سن آسمان دے اوتے جتنے پرندے اڑدے ہوندے سن او بھی اپنی تھان تے ٹھہر جاندے سن۔ جس وقت اللہ دے پیغمبر حضرت داؤد علیہ السلام زبور دی تلاوت کردے سن، آپ دی آواز دے وچ اتنا سوز سی، اتنا درد سی، آپ دی آواز سن کے، آپ دی زبانی تلاوت سن کے پہاڑ بھی جھومن لگ پیندے سن، پہاڑ بھی وجد دے وچ آ جاندے سن۔ میں قربان جاواں حضرت داؤد علیہ السلام نے اپنی قوم نو اکٹھا کیتا، اپنی قوم نو اکٹھا کر کے حضرت داؤد علیہ السلام نے فرمایا میں اس دنیا تو جان والا ہوں، میری ذمہ داری پوری ہو گئی ہے، ان قریب ایک ایسے پیغمبر میرے تو بعد تشریف لے آ رہے نے کہ اونا تو بعد پھر کسے نبی نے نہیں آونا، اونا ابد الاباد تک جدوں تک دنیا رہنی ہے پھر اونا دی ہی بادشاہی رہنی ہے۔ میرے تو بعد ایسے پیغمبر آ رہے نے، ایسے نبی آ رہے نے، اونا تو بعد پھر نبی کوئی نہیں آونا، اونا تو بعد رسول کوئی نہیں آونا، اونا نے ابد الاباد تک اونا دی نبوت جاری رہنی ہے، اونا دی رسالت جاری رہنی ہے، وہ ہمیشہ اللہ دے نبی رہنے نے، کیونکہ انبیاء کرام آئے، کسے دا دور نبوت 10 سال بعد ختم ہویا، کسے دا دور نبوت 100 سال بعد ختم ہویا۔ میرے آقا علیہ السلام دی عظمت و شان دا جناب علی اندازہ تے کرو، میرے آقا علیہ السلام جدوں تک دنیا رہنی ہے ہن نواں نبی نہیں ہونا، ہن قیامت تک بادشاہی آمینہ دے لال دی رہنی ہے۔ حضرت داؤد علیہ السلام نے یہی سمجھا رہے نے، فرمایا میرے تو بعد وہ نبی آ رہے نے جنہ تو بعد کوئی نبی نہیں آونا، ابد الاباد تک اونا نہیں نبی رہنا ہے۔ دوجی شان بیان کیتی، قوم نے پوچھیا اے اللہ دے پیغمبر اونا دی شان، اونا دا نشان، اونا دی پہچان تے دسو، اونا دی عظمت کی ہوے گی، اونا دی پہچان تے اونا دا مقام کی ہوے گا۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا اونا دی شان ہوے گی جدو بولن واسطے اپنی زبان کھولن گے، زبان اونا دی ہوے گی، اونا دی زبان تے کلام رب تعالی دا جاری ہوے گا۔ زبان اونا دی ہوے گی تے کلام بولو تے سن کلام رب تعالی دا ہوے گا۔ تے کسی نے بڑی سونی بات کی تھی نا کہ او دا رتبہ نہ کوئی تولے۔ کئی لوگوں نے پھیتے رکھے نے تے ترازو رکھے نے، نبی نو اللہ نے اینی شان عطا کیتی، نبی نو اللہ نے اینا علم عطا کیتا ہے، نبی نو اللہ تعالی نے اینی بلندی عطا کیتی ہے، لیکن یاد رکھ لے کہ او دا رتبہ نہ کوئی تولے، او دا رتبہ نہ کوئی تولے، او کیڑا یو دی ریس کرے جدے منہ وچوں رب بولے۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا زبان انہاں دی ہوے گی، کلام رب دا ہوے گا۔ اور ایک